حال بڑے لوگ کوشش نبی دا میلاد رک بنے نبی دا ذکر رک بنے انہاں دے ود کے نبی دا میلاد نہیں روک سکے تے رکڑا انہاں کولو بھی نہیں مر او گئے تے مر انہاں بھی ونجنا ہے نبی دا ذکر ہوندا آئے ہو رہا ہے ہوندا رہے گا توجہ ہی آپ حضرات دی تو سمجھو یہ دسو بھئی یار اساں ساڈا حق بندا ہے نبی دے محفل کروں ذکر خیر دی محفل سے اساں نبی دے امتی ہیں تو سب دیکھو جدا پہلے انبیاء صاحب پہلے انبیاء نے اپنی اپنی قوم وچ اپنے اپنے قبیلے جدا سے تیرے میرے نبی دی گل کیتی ہو سی کیڑا لطف آیا ہو سی کیڑا حسین سما ہو سی یار سبحان اللہ تو سب لطف لو یار سارے نبی جس دے ثنا خان ہوئے وہ دسو تو صحیح نبی کیڑیاں اونچیاں شاناں والا ہو سی اونچی بولو نبی کیڑیاں اونچیاں شاناں والا ہو سی اللہ سانسا نبی دا ذکر کر دیا سو پہلے نبی جناب والا ساڑھے نبی دی ولادت تو پہلے ساڑھے نبی دی ولادت دا ذکر کر دے آئے ذکر خیر کر دے آئے لیکن او پہلے کر دے آئے نے اسا نبی دی ولادت دے بعد اپنے نبی دا ذکر کرنے آ جلوس کر دے آ میلاد منانے آ بارہ ربیع الاول والے دن ہر گلی ہر محلہ ہر چوک جا کے اک دے آیا جی خالق دا دل دار آیا کل نبیاں دا سردار آیا سارے بولو کھجی خالق دا دل دار کل نبیاں دا سردار اوے اجی امتی دا غم خار آیا اج دو جگ دا مختار آیا ہر پاس نور نور ہویا ہر شہر شہر صدیاں دہانے رہا تو رویا توجہ کرو صدیاں دہانے رہا تو رویا اجے سنور نوارا تیرے میرے نبی دی ولادت تو پہلے وہ اماوہ دے گلیاں دے اندر رسیاں پاکے بدانا دے اندر ویچیاں جاندہ سی پاپلوں مڑیاں دے اندر فروخت کر دیتا جاندہ سی بچیاں نو زندہ درگور کر دیتا جاندہ سی تیرے میرے نبی دی جدا ولادت ہوئی ہے ظلمت ختم ہو گئی ہے اندھیرے ختم ہو گئے نے ہر پاسے نور نور آجے سنور نوارا بھولیاں نو رسی ٹلاؤن لئی ستیاں جگاؤن لئی توجہ میری رحمت دا برساؤن لئی اجے سایہ بیر بہار آیا بہار آیا کائنات امن آیا سکون آیا دکھیاں دے دلہ نو سکون ملیا مسافرہ نو منزل ملی اللہ کریم ہر ایک نو عزت دیتی ماں نو عزت ملی بابے نو عزت ملی بزرگاں نو عزت ملی نبی دے صدقے ہر ایک نو عزت ملی پھر ساڈا حق بندا ہے اسے نبی دا ذکر کریے اسے نبی دا میلاد منائیے اسے نبی دیاں گلاں کریے اسے نبی دے چرچے کریے اللہ کریم سانو کریم آقا صلی اللہ علیہ وسلم دی سچی محبت اور سچی اطاعت نصیب فرمائے مجھے تو سب 5 منٹ پہے ہوتے اس ہونڈا لا دے تھائی مر ویسے